تو ٹھیک ہے۔ میری فریاد میں اتنا تو اثر ہو جائے کہ دل جو تڑپے تو محمد کو خبر ہو جائے، کہ دل جو تڑپے تو محمد کو خبر ہو جائے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر، صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، وعلى آلك وصحابك يا شفيع المذنبين۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا کے بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم شہریار ارم شہنشاہ حرم عارف کیف و کم دافع رنج و غم تاجدار عرب و عجم
وارث لو قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کسمنا دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد قرآن مجید فرقان حمید دے چوتھے سپارے وچوں اور سورت آل عمران دی ایک آیت مبارکہ دا کچھ حصہ تلاوت کیتا ہے جدے اندر اللہ تعالیٰ دی ذات بابرکات نے اپنے پیارے محبوب دانائے وجود سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جانے کائنات بے کساں دے کس بے سہاریاں دے سہارا بے چاریاں دے چارا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی امت دی تعریف توصیف اور خصوصیات و خوبیاں بیان فرمائیاں نے انہاں خوبیاں دے وچوں ایک خوبی انہاں خصوصیات دے وچوں ایک خصوصیت اے وے کہ کنتم خیر امت اخرجت للناس، اے میرے محبوب علیہ السلام دے امتیو، اے میرے نبی دا کلمہ پڑھنے والے ہو، اے میرے محبوب دے غلاموں دے عاشقو، میرے محبوب دے دیوانیوں مستانیوں شمع نبوت دے پروانیوں، تسی ساریاں امتاں نالوں بہتر تے افضل تے اعلیٰ ہو۔ اس واسطے کہ تسی اعلیٰ نبی دا کلمہ پڑھیا، سارے نبیاں تو افضل نبی دا کلمہ پڑھیا، تسی بہترین امت اس واسطے ہو کہ تسی سارے نبیاں تو بہتر اور برتر نبی دا کلمہ پڑھیا ہے۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے یہ وجہ بیان فرمائی کہ تسی ساریاں امتاں نالوں افضل اور اعلیٰ اس واسطے ہو، ایک تے تسی بہتر نبی دا کلمہ پڑھے، دوسرے نمبر تے تسی لوکاں نوں نیکی دا حکم دین دے واسطے اور برائی تو منع کرن دے واسطے تسی اپنے گھراں وچوں باہر نکلے، یعنی اپنا گھر اپنا دیش اپنا وطن بھی تسی چھڑ دیتا وے تبلیغ دے واسطے، لوگاں نوں راہ راست دے اوتے لیاون دے واسطے۔ جدوں نبی کریم علیہ السلام دی امت تمام امتاں نالوں بہتر تے افضل تے اعلیٰ ہے تے جس نبی دا کلمہ پڑھیا ہے او نبی سارے نبیاں نالوں افضل تے اعلیٰ کیوں نہیں ہو سکتا؟ غور فرماؤ، توجہ فرماؤ، غور فرماؤ۔ حضور علیہ السلام سارے نبیاں نالوں افضل نے تے حضور دی امت ساریاں امتاں نالوں افضل ہے۔ ایک تے یہ کہ اس امت دے وچ صحابہ کرام اور صحابہ تو بعد تابعین
تابعین تو بعد تبع تابعین، ہونا تو بعد بزرگان دین، پھر اولیاء کاملین، پھر بڑے بڑے شہداء، بڑے بڑے اولیاء، بڑے بڑے صالحین، کربلا والے، امت مصطفیٰ دے وچ بدر والے، امت مصطفیٰ دے وچ احد والے، امت مصطفیٰ دے وچ خندق والے، امت مصطفیٰ دے وچ تبوک والے، امت مصطفیٰ دے وچ یرموک والے، امت مصطفیٰ دے وچ بڑیاں بڑیاں شاناں تے بڑیاں بڑیاں عظمتاں والے لوگ امت مصطفیٰ دے وچ خدا نے پیدا فرمائے۔ تمام فقہاء دے سردار سلطان الفقہاء حضرت امام اعظم ابو حنیفہ نعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ امت مصطفیٰ دے وچ، تمام اولیاء دے سردار حضرت غوث اعظم شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ امت مصطفیٰ دے وچ، اور ایسے ایسے شانہ والے تے عظمتاں والے لوگ امت مصطفیٰ وچ ہوئے نے کہ اگر کوئی کافر اے اللہ تعالیٰ دے نیک بندیاں دا دیدار کردا سی تے وہ بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جانا سی۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ نگاہ کردے سن تے لکھاں نہیں لکھاں دی تعداد وچ ہندو، سکھ، غیر مسلم نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھ کے مسلمان ہو جاتے ہیں۔ جس دن حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ دا جنازہ مبارکہ جیل خانے وچوں باہر نکلیا تے آپ کے جنازے کی کچھ ایسی شان سی کہ کئی غیر مسلم حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا جنازہ ویکھ کے نبیاں دے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ نے جدوں فلسطین نو فتح کیتا تے فاتح فلسطین دی حیثیت دے نال جدوں بیت المقدس کی طرف جا رہے ہیں، ایک میل سواری دے اوتے بین دا آبدہ ہوندا سی تے ایک میل سواری اوتے بین دا غلام دا ہوندا سی، کیونکہ سواری بھی اللہ تعالیٰ دی مخلوق سی اور سفر بڑا لمبا سی تے بیک وقت دوواں دا بوجھ حضرت فاروق اعظم نے ایک سواری ہوتے پانا مناسب نہ سمجھیا۔ آپ نے فرمایا میرے غلام سواری ایک کے سفر بڑا لمبا ہے تے سواری زیادہ بوجھ نہ چکے، سواری زیادہ پریشان نہ ہوئے، لہذا ایک میل ہوتے تسی بہو تے ایک میل ہوتے میں بوا کراں۔ کدی غلام ہوتے بہندے کدی آپ ہوتے بہندے۔ اگر حضرت فاروق اعظم سواری تے سوار ہوندے نے تے غلام پیدل چلدا ہے، اگر غلام سواری تے سوار ہوندا ہے تے حضرت فاروق اعظم پیدل چلدے ہیں۔ فقط اسلام دنیا میں یہ منظر پیش کرتا ہے، فقط اسلام دنیا میں یہ منظر پیش کرتا ہے کہ آقا چل دیے پیدل سواری پر غلام آیا۔ بڑے بڑے
ہندو مذہب ہے، سکھ مذہب ہے، عیسائی بھی مذہب ہے، یہودی بھی مذہب ہے، بڑے بڑے مذہب نے، لیکن اس طرح کی مثال کسی مذہب نے آج تک پیش نہیں کی تھی، اور نہ ہی کوئی مذہب دنیا میں اس طرح کی مثال پیش کرے گا جڑی مثال اسلام نے دنیا میں پیش کر دی۔ وہ کیڑی پیش کی ہے کہ پیدل آقا پیدل جا رہا ہے تے غلام سواری دے اوتے سوار ہو کے جا رہا ہے۔ اج کل دے بادشاہ جدو جاندے نے یا حکمران جاندے نے تے لوکاں تے پایا ہوندا ہے وقت، پہلے ہی 2-3 دن سیاپا پہ جاتا ہے، فلانا وزیر آ رہا ہے، فلانا مشیر آ رہا ہے، فلانا حکمران آ رہا ہے، فلانا فنے خان آ رہا ہے۔ آج کل تو پہلے ہی سیاپے پہ جاتے ہیں، لیکن جناب فاروق اعظم جدو جا رہے ہیں فلسطین دے وچ کوئی اناؤنسمنٹ نہیں کی، کوئی اعلان نہیں کیتا، کوئی ترویج و اشاعت نہیں کی، ایک سواری لئی تے ٹر پے، کدی آپی اتے سوار ہوندے نے تے کدی غلام اتے سوار ہوندا۔ ایک وقت وچ آقا تے غلام دونوں نے سواری تے بوجھ نہیں پایا۔ آخری میل جدوں رہ گیا نا فلسطین وچ داخل ہون دا، آخری میل جدوں رہ گیا تے واری آ گئی غلام دی۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا غلاماں اتے سوار ہو جا۔ غلام ہاتھ جوڑ کے کھلو گیا، عرض کیتی میں تہاڈا غلام ہاں، میں تہاڈا نافرمان نہیں، فرما بردار ہاں۔ اے ہن تہاڈے استقبال دا وقت آ گیا، تہاڈے استقبال دا مقام آ گیا تے لوکاں نے تہاڈا کرنا ہے استقبال، تے لوکی کیا کرن کہ کیسا غلام ہے؟ آقا پیدل چل رہا بیٹھے تے غلام سواری ہوتے سوار ہے۔ آپ نے فرمایا نہ، جے میرا بھی میل ہوتا تے میں ہی ہوتے سوار ہونا سی، ہن تیری واری ہے لہذا تو ہی ہوتے سوار ہوئے گا۔ ایہی عدل و انصاف دا سبق مینوں بارگاہ مصطفیٰ وچوں ملیا، حضور دی بارگاہ وچوں مینوں عدل و انصاف دا سبق ایہی ملیا۔ جڑی واری تیری ہے وہ تیری ہے، جڑی میری ہے وہ میری ہے، پاویں آخری میل ہے تے تیری واری ہے، تو ہی سواری اتے سوار ہوئے گا۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ پیدل آ رہے ہیں تے غلام سواری دے اتے سوار ہے۔ تے لوکاں نے جدو دیکھیا، لوکی جدو ویندے نے پہ تے لوکاں نے سمجھیا شاید یہ سواری اتے جڑا سوار ہے نا یہ امیر المومنین تے جا رہے نے فاروق اعظم، تے لوکاں نے سواریوں تے سوار ہون والے کی طرف اشارہ کر کے سلام کیتا، امیر المومنین السلام علیکم، امیر المومنین خوش آمدید، اے امیر المومنین سو بسم اللہ، اے امیر المومنین ویلکم، خوش آمدید، اہلاً و سہلاً، مرحبا مرحبا۔ تے غلام نے اگو اشارہ کیتا، وہی لوگو امیر المومنین میں نہیں جے، امیر المومنین تے تھلے پیدل چلا آ رہا جے، میں امیر المومنین نہیں، میں اتے اگر بیٹھا ہوں تے امیر المومنین تے حکم دے نال میں اتے بیٹھا ہوں، لہذا میں امیر المومنین نہیں۔ تے جدو لوکاں نے ویکھیا آقا پیدل آندا وے پیا تے غلام سواری اتے سوار ہو کے آ رہا وے، جدو لوکاں نے منظر ویکھیا تے کئی عیسائیاں نے تے کئی یہودیاں نے نبی کریم علیہ السلام دا کلمہ پڑھ کے مسلمان ہون دا شرف حاصل کر لیا۔ امیر المومنین نے فرمایا، عمر فاروق اعظم نے فرمایا او تانوں کی ہویا؟ نہ تسی کوئی سوال کیتا ہے، نہ تسی کوئی اعتراض کیتا ہے، تسی مسلمان کیویں ہو گئے ہو؟ یہودیاں تے عیسائیاں نے آکھیا کہ جدوں اسی تورات پڑھی سی، اسی انجیل پڑھی سی، میرے بل توجہ کرو،
جدوں اسی تورات پڑھی سی، جدوں اسی انجیل پڑھی سی تے اسی آخری نبی دے سچے ہون دیاں علامتاں دے وچوں ایک علامت پڑھی سی کہ ایک وقت ایسا آئے گا آخری نبی آخری رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تشریف لے آن گے، انہاں دی صداقت اور انہاں دی سچائی دیاں دلیلاں دے وچوں ایک دلیل اے بھی ہوے گی کہ او دا ایک خلیفہ فلسطین نو فتح کرے گا، اور فتح کر کے جدو آپی فلسطین وچ آوے گا تے آپی پیدل آوے گا تے غلام سواری دے اوتے سوار ہو کے آوے گا۔ تے میں تاں تواڈے نبی دا کلمہ اسی تاں تواڈے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہوں۔ اسی خیال کیتا ہے کہ تواڈا نبی سچا ہے، تواڈا رسول سچا ہے۔ اے او غلام نے جنہاں نوں تبلیغ کرن دی ضرورت بھی پیش نہیں آئی، سر تو لے کے پیراں تک اپنا حلیہ، اپنا ماحول، اپنا اخلاق، اپنا کردار ایسا دکھایا کہ غیر مسلم بغیر ترغیب دلان تو ہی نبی پاک علیہ السلام کا کلمہ پڑھ کے مسلمان ہوتے ہیں۔ پڑھ کلمہ پاک شریعت دا، پڑھ کامل پیر طریقت دا، جیڑا دسیرا حقیقت دا، پڑھو لا الہ الا اللہ۔ ہن بھی تسی کلمہ نہیں پڑھنا تے کدوں پڑھنا؟ مل کے بولو لا الہ الا اللہ۔ اجے سب کی آواز دے مکمل طور تے پڑھو مل کے لا غلاماں دی یہ شان ہے تے حضور دا کی مقام ہوگا؟ جدو حضور علیہ السلام دے خدمت گاراں دی یہ شان ہے تے نبی کریم علیہ السلام دا پھر آقا دو جہاں دا کی مقام ہوئے گا؟ جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا؟ ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا؟ ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا؟ جب خدمت پاک میں تھے ان کی بکر و عمر عثمان و علی، جب خدمت پاک میں تھے ان کی بکر و عمر عثمان و علی، اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا؟ اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا؟ چاہے تو اشاروں سے اپنے کایا ہی پلٹ دے دنیا کی۔ اے نبی پاک علیہ السلام نے غلاماں دی شان اپنے اشارے دے نال دنیا دی بھی کایا پلٹ سکتے۔ درے نیل وہی درے نیل سی نا جڑا ہر سال ایک نوجوان لڑکی لیندا سی تے پھر چلدا سی۔ فاروق اعظم دی بارگاہ چ کمپلین کیتی گئی، حضرت فاروق اعظم نے رکا لکھیا، اے دریائے نیل اگر تو خدا دے حکم نال چلنا ہے تے روکنا ہے تے چل روک، لیکن اگر خدا دے حکم نال تو نہیں چلتا تے نہیں روکدا، اپنی مرضی کر لے، پھر تیار ہو جا، عمر فاروق تیرے کو خدا دی زمین ویلی کراوے گا، تیار ہو جا۔ اے رکا دیتا
فرمایا جاؤ جا کے دریائے نیل دے سنٹر وچ رکھ لو. دریائے نیل دے سنٹر وچ جناب فاروق اعظم دا لکھیا ہویا رکا جدوں رکھیا تے اس وقت تو لے کے ہن تک دریائے نیل بالکل 1400 سال گزر گئے نے اسی طرح ہی چلتا رہا. چاہے تو اشاروں سے اپنے کایا ہی پلٹ دے دنیا کی. چاہے تو اشاروں سے اپنے کایا ہی پلٹ دے دنیا کی. یہ شان ہے خدمت کاروں کی, یہ شان ہے خدمت کاروں کی. سرکار کا عالم کیا ہوگا. آنکھوں میرے کے سارے سبحان اللہ. اے نبی پاک علیہ السلام دے غلاماں دی شان فراقہ دے کی مقام ہو. صحابہ کرام نو ویکھ لو جے غلاماں دی شان فراقہ دا کی مقام ہوے. تابعین نو ویکھ لو جے حضور دے غلاماں دی شان فراقہ دا کی مقام ہوے. جے تبع تابعین نو ویکھو تے غلاماں دی شان فراقہ دا کی مقام ہوے گا. تے جے اولیاء کاملین دی عظمتاں دے شاناں ویکھو تے پھر اندازہ کرنا نہیں بلکہ یقین کرنا پڑے گا جے نبی پاک علیہ السلام دے غلاماں دی شان ہے پھر حضور علیہ السلام دی شان دا کی مقام ہوے گا. تے جدوں نبی پاک علیہ السلام دے پیچھے نمازاں پڑھن والیاں دی یہ شان نبیاں دی شان تے صحابہ کرام دی شان تے رسولاں دی شان جنہاں نے حضور دے پیچھے نمازاں پڑھی مقتدیاں دا اے مقام ہے پھر آقا دا کی مقام ہوے گا. یہ شان ہے خدمت کاروں کی, یہ شان ہے خدمت کاروں کی. سرکار کا عالم کیا ہوگا. اور سنو نبی پاک علیہ السلام دے ایک غلام دی شان حضرت سیدنا امام اعظم امام الائمہ کاشف الغمہ سراج الامہ حضرت امام ابو حنیفہ امام اعظم رحمت اللہ تعالی علیہ آپ دے لکھاں دے حساب نال شاگرد تے مرید ہوئے نے. شاگرد اور مرید لکھاں دے حساب نال ہوئے اور انہاں شاگرداں دے وچوں آپ دے ایک شاگرد دی شان سنو. حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دے شاگرداں دے وچوں ایک شاگرد جنہاں دا نام ہے حضرت امام محمد بن حسن شیبانی رحمت اللہ تعالی علیہ. آپ کو سبحان اللہ. توجہ کریا کرو, بار بار کہنا پیندا ہے تھوڑی جی باہروں آواز آندی ہے نا تے پھر کئیاں دی توجہ باہر ہو جاندی. بچے نو یہاں اٹھا کے بھیج دو یا نو آرام نال بٹھاؤ. حضرت امام محمد بن حسن شیبانی رحمت اللہ تعالی علیہ اور آپ دے کئی شاگرد درجہ اجتہاد کے اوتے پہنچے ہوئے سن. کئی آپ دے شاگرد مجتہدین شمار کیتے جاتے ہیں اور انہاں شاگرداں وچوں بڑی شان والے آپ دے شاگرد حضرت امام محمد بن حسن شیبانی رحمت اللہ تعالی علیہ. ملک عراق دا شہر بصرہ شہر بصرے دا مرکزی بازار ہے. اس بازار دے وچوں حضرت امام محمد رحمت اللہ تعالی علیہ نے گزرنا سی. لوگوں کو پتہ چل گیا کہ آج ایتھوں دی حضرت امام محمد بن حسن شیبانی گزرن والے نے. لوگوں نے اپنی اپنی دکاناں بند کیتیاں, اپنی اپنی مارکیٹاں بند کیتیاں, اپنے اپنے کارخانے بند کیتے تے باہر اپنے اپنے گیٹاں دے اگے کھلو گئے استقبال کرنے دے واسطے. پوچھا گیا کیوں کھلوتے ہو؟ انہوں نے کہا جی آج اسی اپنے امام صاحب دے استقبال واسطے کھلوتے ہیں. اس وقت مقتدیاں نو اپنے امام نال کتنا پیار ہوتا تے کتنا ادب کرتے سن تے کتنا احترام کرتے سن. آج کل جہاں پیچھے نمازاں پڑھنیاں
انہاں دے عیب تلاش کرنے، انہاں دی خامیاں لبنیاں، انہاں دے اوتے نکتہ چینیاں کرنیاں تے انہاں دی چغلیاں کرنیاں تے انہاں دی غیبتاں کرنیاں، کہدیاں نمازاں تے کہدے پیچھے رکوع و سجود کیتے جاندے۔ اس وقت دے مقتدی تے معتقدین اپنے اماماں دے نال انہاں کو پیار تے محبت تے عقیدت رکھدے ہوندے سن۔ اپنی دکاناں دی پرواہ نہیں کیتی، اپنی مارکیٹاں دی پرواہ نہیں کیتی، اپنے کارخانے دے اپنے کاروبار دی پرواہ نہیں کیتی۔ کاروبار بند، دکاناں بند، مارکیٹاں بند تے باہر کھلوگے سڑک دے اوتے، اس پاسے بھی قطار لگی ہوئی ہے تو دوسرے پاسے بھی قطار لگی ہوئی ہے۔ کہدے واسطے اج اسی اپنے رہنما دا استقبال کرنا ہے، اپنے امام صاحب دا استقبال کرنا۔ معمول کے مطابق حضرت امام محمد بن حسن شیبانی رحمت اللہ تعالی علیہ آ رہے نے، نال آپ دے شاگرد بھی نے، نال آپ دے مرید بھی نے۔ جس وقت ٹر پے اور انہاں استقبال کرنے والے وچ یہودی بھی کھلوتے ہوئے، عیسائی بھی کھلوتے ہوئے، کئی غیر مسلم کھلوتے ہوئے۔ مسلماناں کیا او یہودیو او عیسائیو ساڈے تے امام صاحب آ رہے ہیں، تواڈے کون آ رہے ہیں؟ عیسائیو یہودیو تواڈا کون آ رہا وے؟ انہاں کیا جا ساڈا کوئی بھی نہیں آ رہا، اسی بھی خیال کیتا کہ اسی بھی مسلماناں دے امام دا دیدار کراں گے تے مسلماناں دے امام دے اگے کوئی سوال کراں گے، کوئی اعتراض کراں گے اسلام دی حقانیت دے بارے۔ جے تے ساڈے سوالاں دا جواب صحیح صحیح دتا کہ اسی تواڈے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں گے، تے جے صحیح جواب نہ دتا تے اسی کم از کم اپنے مذہب دے بھی نہ رہواں۔ انہاں کہا ٹھیک ہے۔ حضرت امام محمد بن حسن شیبانی رحمت اللہ تعالی علیہ جدوں آ رہے سن، سیٹ تو لے کے پیراں تک جدوں دیکھیا جسم دے اوتے مصطفیٰ دی سنت دے مطابق جامع سی تے سر دے اوتے حضور علیہ السلام دی سنت دے مطابق امامہ سی۔ جدوں یہودیاں نے عیسائیاں نے مسلمانوں نے امام دا چہرہ دیکھیا تے چہرے دے اوتے داڑھی شریف دا سہرا دیکھیا، یہ چہرہ سی نا جڑا حضور دی سنت دے مطابق سی۔ اج کل مرد ہو کر مرد کا چہرہ نہیں، مرد ہو کر مرد کا چہرہ کیونکہ منہ پر داڑھی کا سہرا نہیں۔ اس وقت مسلمانہ دا چہرہ حضور دی سنت دے مطابق ہوتا، اج مسلمانہ دے چہرہ کدے مطابق ہو گیا؟ اے میرے بھائی ذرا داڑھی مڈانا چھوڑ دے، شرم کر بہر خدا داڑھی مڈانا چھوڑ دے۔ تیری عزت ایدے وچ ہی، دونوں جہاناں دی کامیابی ایدے وچ ہی ہے کہ دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے، اس کا دامن تھام لو جس کا محمد نام ہے۔ ماشاءاللہ نعرہ لان والے تے بزرگ نے پر تو ہی تے جوان ہونا سبحان اللہ۔ کھچ کے نعرہ لاؤ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ یہ جدوں مسلمانوں نے دیکھا ساڈے امام صاحب آ گئے، ہاتھ بن کے جی ہوئے، کسی نے مصافحہ کیتا، کسی نے معاہدہ کیتا، کسی نے دورو سلام کیتی، کسی نے کوئی نظرانہ پیش کیتا، کسی نے کس طرح محبت کا اظہار کیتا، کسی نے کس طرح محبت کا اظہار کیتا۔ اپنے اپنی توفیق کے مطابق، اپنی اپنی محبت کے مطابق مسلمانوں نے اپنے امام کا استقبال کیتا۔ امام صاحب گزر گئے،
امام صاحب چلے گئے. بعد میں مسلمانوں کو بڑی خوشی کہ آج اسی اپنے امام صاحب نال ملے, آج اسی اپنے امام صاحب نال ملاقات کی, آج اسی اپنے امام کا دیدار کیتا. تھوڑی دیر گزری, ویکھیا او یہودی نے کھلوتے سن, جڑے یہودی کھلوتے سن, جڑے عیسائی کھلوتے ہوئے سن اعتراضات کرن دے واسطے, امام صاحب نے سوالات کرن دے واسطے. مسلماناں ویکھیا او یہودی کی پڑھتے رہے پے, عیسائی کی پڑھتے رہے پے. لا الہ الا اللہ, پڑھو لا الہ الا اللہ, حق لا الہ الا اللہ محمد رسول اللہ. مسلمانہ آکھے او یہودیو, او عیسائیو, تانوں کی ہویا تسی تے کہندے سو کہ اسی تہاڈے امام دے اگے کوئی سوالات کران گے, کوئی اعتراضات کران گے, اسلام دی حقانیت دے اوتے کوئی بحث کران گے. جے تے ساڈے سوالاں دا صحیح انہاں جواب دیتا اسی کلمہ پڑھ کے مسلمان ہوواں گے, تے جے صحیح جواب نہ ملیا اسی کم از کم عیسائی بھی نہ رہواں گے. تسی تے کوئی اعتراض ہی نہیں کیتا, تسی تے کوئی سوال ہی نہیں کیتا, تسی تے کوئی بحث مباحثہ ہی نہیں کیتا, تے تانوں کی ہو گیا وے؟ تسی کیویں کیوں کلمہ پڑھن لگ پئے ہو؟ یہودیاں تے عیسائیاں نے اگوں جواب دیتا کہ اے مسلمانوں سنو, غور دے نال تے توجہ دے نال سنو, اسی جدوں سر تو لے کے پیراں تک تہاڈے امام دا دیدار کیتا, تہاڈے امام صاحب دی جدوں زیارت کیتی, ایڈا سوہنا چہرہ, ایڈا خوبصورت چہرہ, ایڈی سونی سیرت تے ایڈی سونی صورت, ایڈا سونا اخلاق تے اینا پیارا اخلاق تے پیار سر تو لے کے پیراں تک اسی جدوں ویکھیا کہ تہاڈے امام صاحب تہاڈے رہنما تہاڈے نبی دیاں اداواں دی ہو بہو تصویر بنے ہوئے سن, تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنتاں دا نقشہ بنے ہوئے سن. اسی دل چ خیال کیتا جدوں مسلماناں دے چھوٹے محمد دی انی شان ہے تے وڈے محمد دی کنی شان ہوے. جدوں چھوٹے محمد دا اے مقام ہے تے مسلماناں دے وڈے محمد دا کی مقام ہوے گا. یہ حال یہ شان ہے خدمت گاروں کی, یہ شان ہے خدمت گاروں کی, سرکار کا عالم کیا ہوگا, ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا. جب حسن تھا ان کا جلوہ نما, جب حسن تھا ان کا جلوہ نما, انوار کا عالم کیا ہوگا, ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا. اے ساڈے بزرگاں دی تبلیغ ہے, اے ساڈے ولیاں دی تے ساڈے پیراں دی تبلیغ ہے. کہنا بھی نہیں پیندا, کہنا بھی نہیں پیندا. تے غلام جڑے صحیح معنیاں چ حضور دے غلام نے نا, اگر غیر مسلم انہاں نو ایک مرتبہ ادب تے احترام تے محبت دی نظر نال ویکھ لے, خدا تعالی انہاں نو بھی ایمان دی دولت نصیب فرما دے. اے تے نبی پاک علیہ السلام دے غلاماں دی شان تے حضور دا کی مقام ہوئے. مولانا رومی رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب مثنوی شریف دے وچ ایک روایت لکھدے ہیں. اگے غلاماں دی شان سنی, ہن آقا دی شان سنی. سبحان اللہ. غلاماں نو ویکھ کے غیر مسلم کی کرتے سن, کلمہ پڑھ کے مسلمان ہو جاتے سن. تے جے آقا نو ویندے سبحان اللہ, او وکری گل ہے. ابو جہل ورگے, ابو لہب ورگے جڑے اپنی ضد دے اوتے اڑے رہے سن, جڑے حضور علیہ الصلوۃ والسلام دے نال قلبی کفر نہیں سن رکھدے بلکہ اناتی کفر رکھدے سن. اناتی کفر اپنے ضد دے اوتے اڑے رہے, حسد تے بغض دی وجہ تو حضور دا کلمہ نہ پڑھ سکے, کیونکہ انہاں نے حضور نو ویکھیا ہی نہیں سی. تے جے او بھی محبت دی نظر نال ویندے, اللہ تعالیٰ انہاں نو ایمان دی دولت نصیب فرما دے.
اللہ تعالیٰ دے کسی پیارے دا احترام تھوڑا جہا بھی کیتا جاوے نا کہ اللہ تبارک و تعالیٰ انہاں دا احترام ضائع نہیں کرتا. قرآن پاک پڑھ کے ویکھو جدوں حضرت سیدنا موسیٰ علیہ السلام نو خدا تعالیٰ نے فرعون دے دربار وچ بھیجیا, جاؤ جا کے مقابلہ کرو. فرعون نے اپنے جادوگراں نو بلایا, اے جادوگرو اے موسیٰ علیہ السلام نال مقابلہ کرنا ہے تے جت کے بکھانا ہے, ہارنا نہیں, جتنا ہے, اپنا کمال بکھاؤ. جادوگر بلائے اور جنتر منتر ٹونا جادوگر پڑھن والے بلائے. صرف اور صرف انہوں نے اینی گل کیتی سی, اے موسیٰ علیہ السلام تسی اپنا آسا پہلا تھلے سٹو گے یا اسی اپنی رسیاں پہلا تھلے سٹاں گے. اینی صرف گل کیتی, اے وچ احترام پایا جاندا ہے, اے وچ ادب پایا جاندا ہے. اے موسیٰ علیہ السلام تسی اپنا پہلے کمال کو بتاؤ گے یا اسی اپنا پہلے کمال بکھائیے. اینی گل کیتی سی, اے وچ تھوڑا جہا ادب پایا جاندا ہے, احترام پایا جاندا ہے. تو جناب موسیٰ علیہ السلام نے فرمایا تسی پہلے اپنا کمال بکھا لو. انہاں رسیاں کو جادو ٹونا پڑھ کے تھلے سٹیاں, سارے دے سارے سپ بن گئے. موسیٰ علیہ السلام نے خدا تعالیٰ دا حکم ہویا آل کے اصحاب اپنا آسا تسی بھی تھلے سٹو. وہ بڑا بڑا صحاب بنا. اگے گل بڑی لمبی چوڑی ہے, جنہیں میں عرض کرنا چاہنا جو میرا مقصد ہے وہ یہ جو میں نتیجہ عرض کرنا ہے. جادوگراں نے فرعونیاں نے موسیٰ علیہ السلام دا تھوڑا جہا ادب کیتا سی, تھوڑا جہا احترام کیتا سی کہ تسی پہلے اپنا کمال بکھاؤ گے یا اسی پہلے اپنا کمال بکھائیے. تو جناب موسیٰ علیہ السلام نے اجازت دے دی, انہاں اپنی رسیاں تھلے سٹیاں. اللہ دی ذات بابرکات نے اینا کو ادب کرن دی وجہ تو خدا نے انہاں جادوگراں نو موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھنا نصیب فرمایا. موسیٰ علیہ السلام دے اوتے ایمان دے آن دی توفیق دے دتی سی. خدا تعالیٰ کسے دا اجر ضائع, بولو بولو, خدا کسے دا اجر ضائع نہیں کرتا. وہ بکری گل کہ ابو جہل اپنے ضد تے اڑا رہا, ابو لہب اپنے ضد تے اڑیا رہا, لیکن جن نے تھوڑی جی محبت بھی کی, جنہیں تھوڑا جا بھی احترام کیتا سی, انہاں وچوں ابو جہل دا منڈا سی جہدا نام سی اکرمہ. مولانا رومی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ نبی پاک علیہ السلام ادھروں آ رہے سن کہ ادھروں ابو جہل دا منڈا آ رہا سی اکرمہ. میں بیان کی کرنا کیا, یہ شان ہے خدمتگاروں کی, سرکار کا عالم کیا ہوگا. حضور علیہ السلام دی نظر اکرمہ دے چہرے ہوتے پئی تے آپ نے دل سے خیال کیتا اکرمہ کڈا تو سونا ہے, کڈا تو خوبصورت ہے, ایڈی سونی صورت جہنم دی اگ وچ نہیں سڑنی چاہیے. مسئلہ تسی اگے سنیا یاد دہانی واسطے, گل موضوع وچ آ گئی. ایڈی سونی صورت جہنم دے وچ سڑنی نہیں چاہیے. حضور نبی کریم علیہ السلام دی نظر دا انتخاب اکرمہ بن گیا. نگاہ مصطفیٰ پئی اکرمہ منتخب ہو گیا. مصطفیٰ کی نظر جس گھڑی ہو گئی اس کی تقدیر کھوٹی کھڑی ہو گئی. یہ حضور دی نگاہ دا کمال ہے کہ جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا, اس نگاہ عنایت پہ لاکھوں سلام. اللہ توفیق دے مل کے پڑھیا کرو جمعہ تو بعد میں مصطفیٰ جانے پہ لاکھوں سلام. شمائے انہوں پیو دی تربیت سی, پترا کتنے وہ دے متھے نہ لگ گئے. پیو دی کی تربیت سی ابو جہل دی, پترا اکرمہ اوے او دے متھے نہ لگ جائیں. جیڑا بھی او دے متھے لگدا وے یا او اونوں اپنا بنا لیندا ہے یا او دا ہو جاندا, یا اونوں اپنا بنا لیندا ہے یا او دا ہو جاندا. تے خبردار او دے متھے نہ لگی. لیکن جدوں کسی دے چنگے دن آئے ہو, سبحان اللہ سبحان اللہ, جدوں کسی دے چنگے دن آئے ہو, ادھروں اکرمہ آ رہا وے, ادھروں وضحا دے چہرے والا ہے. حضور علیہ السلام دی نگاہ پئی تے جو حضور علیہ السلام نے فرمایا, ایک شاعر نے اپنے لفظاں وچ خدا پیار فرمایا, اکرمہ تو آ گیا
میں کلمہ نہیں پڑھنا، لیکن دل دے وچوں آواز ابھردے سن، زبان دے نال قابو پان دی کوشش کیا کرتا ہے کہ میں کلمہ نہ ہی پڑھا، لیکن حالت اضطراری طاری ہو گئی۔ ایک ہوندی ہے حالت اختیاری، ایک ہوندی ہے حالت اضطراری۔ حالت اختیاری دا مطلب یہ ہے کہ جو بندہ منہ کڈنا چاہے کر دیندا ہے، جو نہ کرنا چاہے وہ نہیں کرتا۔ لیکن حالت اضطراری یہ ہوندی ہے کہ بندہ جو منہ کڈنا نہ چاہے وہ نکل جاتا ہے۔ جس طرح خواب حالت اضطراری ہے، خواب اختیاری نہیں ہوتا، خواب حالت اضطراری وچ ہوندا ہے۔ جس وقت انہیں دل سے خیال کیتا کہ مینوں تے میرے پیو دی نصیحت ہے، خبردار او دے متھے نہیں لگنا، او دا کلمہ نہیں پڑھنا، اپنے پیو دی نصیحت ہوتے دلی طور تے قائم ہے، لیکن ہوتا کہ اللہ تبارک و تعالیٰ دی قدرت تے نبی پاک علیہ السلام دی نگاہ دا معجزہ، حضور دی نظر مبارک دا معجزہ ظاہر ہوندا پیا، تکے نال اودے منہ نکلدا پیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، تکے نال نکلدا پیا لیکن کڑدا نہیں پیا، بے خودی وچ پڑھیا جا رہا ہے لیکن منہ آواز نہیں نکلدی پئی۔ انہاں کہا میں ہن کی کراں، میرے کول تے کلمہ سنبھالیا نہیں جاندا پیا، میں کراں تے کی کراں۔ او گیا اپنے مشکل کشاواں دے کول، اپنے حاجت رواواں دے کول گیا، جڑے انہاں دے حاجت روا سی، جڑے انہاں دے مشکل کشا سی۔ ساڈا تے اللہ بھی مشکل کشا ہے، تے اللہ دی ادا نال اللہ والے بھی مشکل کشا نے۔ جملے تے غور کرنا ہے، ساڈا اللہ بھی مشکل کشا تے اللہ دی عطا نال اللہ دے پیارے بھی مشکل کشا نے، اللہ دے نبی بھی مشکل کشا ہے، اللہ دے ولی بھی مشکل کشا ہے۔ اللہ دا قرآن پڑھ کے دیکھو، بڑیاں مثالاں نے، ایک الگ موضوع میں ایک کسی نے پھر بیان کراں گا کہ اللہ والے اللہ دی عطا نال مشکل کشا نے۔ قرآن پاک میں 5-7 مثالاں موجود ہیں کہ اللہ تبارک و تعالیٰ دے نبی بھی مشکل کشا نے تے خدا دے ولی بھی مشکل کشا نے۔ قرآن دا کوئی انکار نہیں کر سکتا۔ وہ اپنے مشکل کشاواں کول گیا، پتاں دے کول، اپنے جھوٹے خداواں کول گیا، جا کے کہندا او میرے ربو میرا کچھ کر لو، میرا کچھ کر لو، میرا کچھ کرو، میں او دا کلمہ نہ پڑھاں، میری کوئی مدد کرو، میری کوئی امداد کرو کہ میں مسلمانوں دے نبی دا کلمہ نہ پڑھاں، میرا کچھ کر لو، میرے منہ دھکے نال او دا کلمہ نکلدا جے پیا۔ جدو انہی گل بات کیتی تے بتاں دے وچوں آواز آنی شروع ہو گئی، بت بول پئی، بت کی کہندے نے، اوے اکرم جے بھولنا ہی تے سانوں بھول جائیں پر اونوں نہ بھول۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شان مصطفی، اے اکرم جے بھولنا ہی تے سانوں بھول جائیں پر اونوں نہ بھولی۔ انہوں کیوں نہ بھولی؟ انہیں کسی نے بھلایا ہی نہیں، انہوں نہ بھولی کیوں؟ اس واسطے انہیں کسی نے بھلایا ہی نہیں تے نہ ہی کسی نے بھلائے گا، اچھا اتنے جا کے بھی کسی نے نہیں بھلائے گا، اپنی امت کو اتنے بھی یاد رکھے گا۔ ہم تو غفلت میں رہے اور رات بھر سوتے رہے، بخشش امت کی خاطر مصطفیٰ روتے۔ امید ہو کے واپس لوٹیا، کہا پتا میں انہیں کیا لو ساری عمر بولیا ہی نہیں، اینے میں انہوں سجدے کیتے ہیں، اینے رکوع کیتے ہیں، اینا میں انہوں پوجیا ہے، اینی میں دی عبادت کیتی ہے، اینے سالہ تو میں انہوں خدا ماننا دا پیا، ابل تے بولیا ہی نہیں سی، تے جے بولیا میں تے او دے حق میں بولیا، میرے حق میں نہیں بولیا، جے بولیا تے او دے حق میں بولیا، کیلئے حق میں میرا مسلمانہ دا نبی ہے۔ نامید ہو کے واپس لوٹیا، انہیں کیا ہن میں جاواں دریا دے کنارے ہوتے، اے دنوں بہتر ہے کہ بندہ ڈوب کے مر جائے۔ لوگ میرے مینوں کی آکھن گے، میرے پیو نوں لوکی کی آکھن گے، میرے پیو تے بڑی عزت ہے مکے وچ، میرا پیو تے مکے دا چوتھا ہے، مکے دا سردار ہے، لوکاں کہنا اوے ابو جادا او سانوں کہندا ہے اودے وال نہ جاؤ، تیرے کول تے تیرا اپنا پتر ہی نہیں سنبھالیا گیا، لوکی میرے پیو نوں کی آکھن گے، اے دے نالوں بہتر ہے بندہ ڈوب کے مر جائے۔ ڈوب کے مر جائے بہتر ہے۔
دریا دے کنارے دے کھلوتا انہیں چھال ماری خدا دی ذات بابرکات نے فرمایا دریاوا اینو ڈبونا نہیں اینو غرق نہیں کرنا اینو مارنا نہیں اینو آرام نہ چکے باہر رکھ دے اینو ڈوبنا نہیں کیوں میرے پیارے محبوب دی نظر ہے دے ہوتے پہ گئی 2-3 مرتبہ چھالا ماریاں پر ڈوبیا نہیں جڑے اللہ والیاں دی نظر دا انتخاب ہو جان نا منتخب ہو جان اللہ تعالیٰ انہوں نے ڈوبدا نہیں تر جاندے لجپال پریتاں نو توڑ دے نہیں جدی باہ پھڑ دے انہوں چھوڑ دے انہوں کیا ہن کی کریے ہن ایک ہی حال باقی رہ گیا او اے پہاڑ دے تے میں چڑھنا پہاڑ دے تے چڑھ کے اوپروں چھال مارنا پھر تے مر جاواں خودکشی کرن دے واسطے گیا پہاڑ دے اوتے چڑھیا تے چھال ماری تے اونوں انج لگا جویں کسے فرشتے نے پھڑ کے منوں آرام نال تھلے رکھ لیا پہاڑ دے اوتے چڑھ کے چھال ماری تے پھر بھی نہ مریا دریا وچ چھال ماری تے پھر بھی نہ مریا کیوں نبی کریم علیہ الصلوۃ والسلام نے منتخب فرما رہا آخرکار نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ حاضر ہو کے حضور دا کلمہ پڑھ کے مسلمان یہ تے آقا نو ویکھیا نا آقا دی نظر جدے ہوتے پئی تے جے غلاماں دی نظر جدے پیندی سی خدا تعالی انہاں نوں ایمان نصیب فرما چھڑدا سی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نگاہ دا پھر مقام برابر ہوتا جڑے آپی زمین تے کھلوتے ہون تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نگاہ مبارک جنت دے وچ چلی جاندی سبحان اللہ کئی حدیثاں وچ آندا ہے حضور علیہ الصلوۃ والسلام نماز پڑھاندیاں آپ نے انج کر کے ہاتھ اگے کیتا ایک قدم اگے اٹھایا نماز تو بعد صحابہ کرام نے عرض کی تھی حضور آج کوئی نواں طریقہ نازل ہو گیا فرمایا نہیں نواں نہیں حضور پھر اس طرح عمل کیوں تسی نماز کے دوران فرمایا حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میں نماز پڑھا رہا سا نماز کے دوران میرے سامنے خدا دی ذات بابرکات دی جنت آ گئی تے میں جنت دے وچ ایک درخت ویکھیا انگوراں دا اونوں لگیا سی گچھا میں توڑن دا ارادہ کیتا جے میں توڑ کے زمین تے لے آندا اے میرے غلاموں قیامت آ جانے سی پر وہ انگوراں دا گچھا تواڈے کولوں ختم نہیں سی ہونا یہ حضور کی نگاہ دا یہ حال ہے یہ شان ہے خدمتگاروں کی سرکار کا عالم کیا ہوگا اس واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نگاہ اور اللہ تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام دے امت دے ولیاں دی نگاہ دی یہ تاثیر ہے کہ نگاہ ولی میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر تو خدا دی بارگاہ میں دعا ہے رب العالمین دی ذات بابرکات سدا مل بیٹھا قبول فرمائے اور مرد ویلے خدا تعالی سانو کلمہ پڑھنا نصیب فرمائے آخر دعوانا